ایک دن چاراں بیویاں نو بلایا فرماندے نے میریو بیویو میری ذمہ داری سی تانوں کما کے کھلانا ہن میرے ہاتھ بھی کام نہیں کر دے ہن میرے پیر بھی کام نہیں کر دے انج کرو میرے کولوں طلاقاں لے لو اپنے اپنے گھراں اندر چلیاں جاؤ ایک بیوی قریب آئی حضرت ایوب نے طلاق دیتی بڑی راضی راضی چلی گئی شکر ہے جان چھٹ گئی دوسری بیوی نو طلاق دیتی آندھی یہ شکر ہے کوئی اپنا گھر بساواں گی تیسری بیوی نو طلاق دیتی یہ بھی ہنسدیاں ہنسدیاں ٹر گئی نبی ایوب نے نظراں ماریاں چوتھی بیوی نکرے لگ کے روئی جا رہی ہے ایوب فرماندے نے بی بی رحمت آج تے آزادی دا دن ہے آج تے رہائی دا دن ہے آج دے بعد اپنا گھر بسا لے گی آ میرے قریب تینوں طلاق دے کے ٹورا تے سیدہ رحمت رج کر دیاں نے رب دیاں نبیہ مینوں طلاق نہ دیوی مینوں طلاق نہ دیوی نی بی بی رحمت میں تینوں کما کے کھوا نہیں سکدا میں تیرے لی مزدوری نہیں کر سکدا کھانا کتھوں کھائیں گی سیدہ رحمت رج کر دیاں نے رب دیاں نبیہ جے سوکھے دن سن تیرے نال سا ہن اوکھے دن آئے نے میں بے وفائی نہیں کران گی میں دھوکھا نہیں کران گی میرا جینا بھی تہاڈے نال میرا مرنا بھی تہاڈے نال میرا جینا بھی تواڈے نال میرا مرنا بھی تواڈے نال اللہ دیا نبیاں پہلے تو کماندا سیں میں کھاندی سا ہن میں کماواں گی تسی کھاؤ گے سیدہ رحمت نے شہر چلے آ جانا کسے دے پانڈے تونے تے روٹی لے آنی کسے دے کپڑے تونے روٹی لے آنی ایک دن پنڈ والیاں نے آکھیا نی بی بیاں لے جا بابے نو پنڈو باہر لے جا اے دی وجہ تو ساڑھے بچے بیمار نہ ہو جاوے نبی ایوب نو چکے ہے اے پنڈ تو باہر جتھے اروڑی ہوندی ہے نا جتھے پنڈ دا کوڑا کرکٹ سٹنے ہو اے تے حضرت ایوب نو بٹھا دیتا اے کون ہے جڑا رب دا نبی بھی ہے تے وقت دا بادشاہ بھی ہے حالات بدل دیاں دیر نہیں لگ دی دولتاں تے مان نہ کرے آکر کوٹھیاں تے مان نہ کرے آکر مربیاں تے مان نہ کرے آکر جدادہ تے مان نہ کرے آکر رب دا نبی بھی ہے وقت دا بادشاہ بھی ہے آج اروڑی تے بیٹھا وے تے بیوی لوکاں تے برتن پی توندی ہے جدیاں نکرانیاں ہوندیاں سن آج آپ نکرانی بن گئی جدیاں لونڈیاں ہوندیاں سن آج آپ ویڑیاں دیاں صفائیاں کرن والی بن گئی ایک دن انج آیا وے پنڈ والیاں نے آکھیا نی مائی اے بابے نو لے جا اسی ویکھنا بھی نہیں چاہندے فرما دیاں نے ایک رات دا موقع دے وہ اے درختاں دیاں شاخاں توڑیاں انہاں دا ٹوکرا بنایا سب تو پہلا ٹوکرا بی بی رحمت نے بنایا لکڑاں دا ٹوکرا بنا کے اے دے اندر حضرت ایوب نو رکھے ہے آکھیا پنڈ والے ہو اے میرے خامد نو چوک کے میرے سار تے رکھ دے وہ اپنے خامد نو سار تے رکھیا اے چل رہی اللہ دی بندی چل دیاں جنگل دے اندر چلی گئی اے جو ٹوکرا تھلے رکھے ہو حضرت ایوب روئی جا رہے نے بی بی رحمت جا چلی جا پتہ نہیں کنے سال آزمائش رہے گی پتہ نہیں کنے سال آزمائش رہے گی تو اپنے آپ نو پریشانی اندر کیوں پانی ہے بی بی رحمت جا چلی جا رب دیا نبیہ میں دھوکھا نہیں کران گی میں ساری زندگی وفاواں کران گی وقت گزر دیاں 14-15 سال گزر گئے سیدہ رحمت نے ایک گھر دے اندر گئیوں مینوں برتن دھون دے وہ نہ آکھیا بی بی ہن تیرے کولوں برتن نہیں دھوتے جاندے تو بڑھڑی ہو گئی ہے ہن تیرے کولوں انج کام نہیں ہوندا چل سارا دن کام کران گی ایک روٹی دے دیا جی ایک روٹی میں اپنے خامد نو کھلانی انہاں کہا نہیں دروازہ بند کر لیا دوسرے دروازے گئی ہیں گھر وچ کوئی پانڈے دھون والے ہون کوئی برتن دھون والے ہون کوئی کپڑے دھون والے ہون میں نبی دی بیوی آئی ہاں میں نبی دی بیوی آئی ہاں تے نبی واسطے ایک روٹی لین آئی ہاں سارا دن گھر دے کام کران گی شام جاندی بری ایک روٹی دے دیا جی اور کچھ نہیں لیندی
इंज दे दिन आ गए ने हुण कोई इस माई नूं कम ते बीबी तेरे कोल कपड़े नहीं सही धुपदे होना, तू बुढ़ड़ी हो गई है, तेरे कोल घर दी सफाई झाड़ू नहीं सही दिपदा। एक दिन गुजरिया नबी भुखा है रोटी नहीं मिली, दूजा दिन होया नबी भुखा है रोटी नहीं मिली, बीवी तड़प रही है, मैं भुखियां गुजारा कर लगी, मेरा खामन बीमार है। बीमार बंदे नूं सेहत वास्ते खुराक की जरूरत हुंदी है। तीसरे दिन बाजार गईयां, मेरे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नाल प्यार करने वाले आओ, इमाम कायनात सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दे नाल मुहब्बत करने वाले आ, दीवाने आ परवाने आ, तवज्जो करना।